اللہ مالک نوں کریے یاد ہمیشہ۔ مینوں آسرے ہن قادر کریم دے۔ فرشتے دیندے لکھ لکھ وار مبارکاں۔ کاہدے دا میری گل کراں؟ ہیلو، اج کپڑ گیا ہے؟ ایہہ تے ارشاد ہے۔ ایہہ جا، اوہدے لازمی گل کراویں ارشاد نال۔ اوہدے نمبر بند ہے تے نہیں یار گل کیتی، ساؤنڈ لگیا نا تے مشاعرہ بنن۔ ہاں، راتی ویلے ساؤنڈ پے رہے تو پہلاں آ جاوے۔ کراویں یار گل میرے نال۔ اللہ، رات ایوب آندا رہے۔ اللہ آکھیا، سنو فرشتے میرے۔ او ٹھیک، لازمی کراویں۔ نبی دی خاطر میں سارا قرآن بھیجیا ہے۔ الف توں شروع ہوندا، مکدا ہے اتے سین دے۔ قرآن پاک نوں پڑھنا ہووے، پہلے حرف پڑھنے پوندے نیں، اعوذ باللہ من الشیطان الرجیم دے۔ بسم اللہ، کنجی قرآن پاک۔ اے لے با، پنج بچے نیں۔ اللہ اچے شان بنائے نیں۔ اہدنا الصراط المستقیم دے۔ والضحیٰ، مکھڑا واللیل، زلفاں۔ اوئے میں کر کر سنینوں سورت یاسین دے۔ کرن طواف جن حیوان انسان سارے۔ تے نبی پاک سائیں بنیے عرش عظیم دے۔ جے کسے نوں تھوڑی لگدی ہووے، او ورد کرے مولا خیر الرازقین دے۔ توں وی میری میری نہ کر بلوچ میاں جنڈیا۔ اوئے اک دیہاڑے ساہ نکل جانی اوئے تیری اے پھکیندا ڈبین دے۔ تینوں ڈوگھے دے وچ سٹ گھتیسن، مگر نال نصیباں دے۔ اصلی نشان لبھنے ٹیم دے۔ قاتلا کتن والی اک ویلا کتن دا ای۔ اگے اچے بول پائے جانے، تیری آئے کتی او ہے سوت مئی دے۔ سوہرے گھر سرداریاں انہاں دیاں نیں، جیہڑیاں پیکے گھروں ٹر پونی نال قدر تے دین دے۔ میریاں اللہ پاک دے اگے ترلوئیاں نی۔ اے ویڑھے جان کندام دے۔ اے میں اوکھے ساہ نہ ویکھاں اوئے کسے اک بندے مسلمین دے۔ ہاں، اور وی آکھ نبی دا کلمہ۔ اے میں کیا کربلا مولا دا۔ اے میں کر سنائی نو۔ او نہ سنگاں نوں خطرے کیہڑے بھائیا۔ او ایہہ نہ قربانیاں دتیاں نو۔ او اج پچھے نبی دا دین دے۔ پڑھ کے بسم اللہ۔ اللہ مالک نوں کریے یاد ہمیشہ۔ تے میں سوہرا رب جبار نوں۔ اے واقعہ کربلا محلہ دا میں کر سنائینا۔ نالے دینا کھول ہنوار نوں۔ جس وقت یزید پلیت تخت بیٹھا، ملکی لکھ کے دتا گھل اخبار نوں۔ اس وقت وچ مدینے پاک دے عامر ولید ہا، جس یزید لے خط لکھیا ہے کر کے سوچ وچار نوں۔ قاصد خط لے کے گیا ہے نا وچ مدینے دے، انج لمے کٹ کے پد سفار نوں۔ خط ولید دے ہتھ نہ پایا، یزید دے کھول کے او دسے فریب مکار نوں۔ وچ دارالرحمان دے بہہ کے بیعت یزید دی پڑھ سنائی سو یری نہ ہوئی شرمسار نوں۔ جیہڑے لوک اہل بیت پنج تن دے گھر دے منن والے ہن، او سارے گئے ہو انکار نوں۔ آکھن بھیا یزید اسی نہیں منیندے، او کیویں منیے اسی اے بدکار نوں۔ ہن واپسی خط ولید یزید ولے پیا لکھدا ہے۔ آکھے جیہڑے لوک مدینے دے، اے بیعت تیری منظور نہیں کریندے۔ کدہیں دتا اس گل اشتار نوں۔ ہن دوآ خط یزید پیا لکھدا، دکھا کے اپدے زور بلکار نوں۔ آکھے جے لوک مدینے دے بیعت میری منظور نہ کرسن، تے میں کرساں ڈھیر خوار نوں۔ گلاں یزید دیاں سن کے او پیر امام حسین تنگ آیا۔ ہن مکے پیا ہو تیار نوں، روضے رسول پاک دے آیا، نانے دی چمے او مزار نوں۔ آکھے نانا سائیں، امت تیری سانوں تنگ چا کیتا، تے گھنے رل گئے ساتھ یزید دے، او گندے بیٹھے کر وپار نوں۔ اج او نواسہ در تیرے دے اتے آیا بیٹھا اے، او نانا سائیں، اینوں موڈھیاں دے اتے چا کے لیندے آؤ کر اسوار نوں۔ تے اج میں آخری الوداع کرن آیا، پچھے یاد کردے رہساں اج دی اے کیتی گل گفتار نوں۔ اس روضہ رسول پاک دا ڈول گیا، ملائک اسماناں تے پڑھدے توبہ تے استغفار نوں۔ وچوں روضے دی آواز آیا، اے بچیا حسین، مینوں پتہ ہے تساں اگے کھڑے نبیاں دی چھڈیا ہے کڈھ بازار نوں۔ اے کنبے اہل بیت دے نوں آکھنا، ڈول نہ جمیا ہے، تساں چایا ہے صبر دے بھار نوں۔ امام حسین وچوں روضے دے نکل پیا، بھاؤں بھاؤں کے ویندا ہے نانے دے پاک دربار نوں۔ بی بی پاک زینب خاتون یا رلی اے ساتھ بھرا دے، چھڈ کے لگے جاندے او مدینے پاک دے شہر نوں۔ اے مدینہ پاک چھڈن سوکھا نہیں ہوندا۔ جویں پیر امام حسین او چھڈ کے وگے جاندے اپنے گھر تے بار نوں۔ مدینے پاک دیاں گلیاں وی روون لگ پئیاں، جس پیر امام حسین لے کے ٹریا ہے اپنے کل پروار نوں۔ او مسلمان خوشیاں پئے کردے ہن بے شمار نوں۔ میری میری نہ کرو بھلیو، تیرے نال دے سجن گیا اتھوں لکھ وگانو، اخلاد قطار نوں۔ بھائی واہ۔ آکھ نبی دا کلمہ۔ ساریاں شرماں واسن۔ پائے میری او بخشن نوں۔ پڑھ کے بسم اللہ، اللہ مالک نوں کریے یاد ہمیشہ۔ جیڑھا ہر دے اتے حاکم جو ہویا ہے دانا۔ جس کوفیاں خط پیر امام حسین نے لکھ کے دتا ہے گھل پروانہ۔ اسے وجہ دے نال کئی خط پیر امام حسین دے کول آئے، او پڑھدا ہے نال دھیانہ۔ اس پیر امام حسین کنبہ اہل بیت دا اپنے کول سد بلایا۔ آکھے آپاں وچ کوفے دے جانا ہے۔ ساریاں نوں ایہو آن سمجھایا۔ پیر امام حسین چچے زاد امیر مسلم بھرا بن عقیل نوں اپنے کول سد بلایا، نالے گپھیاں کردے نے بائے کلاماں۔ آکھے کوئی وچ کوفے دے جانا ہے۔ ویکھ حالات او سارا ہویا ہے لوک بیگانہ۔ جے کوئی تینوں حالات چنگا معلوم ہووے، خط لکھ کے تو ساڈے لئی چھڑنا ہے کر روانہ۔ اس امیر مسلم کوفے دی لئی اے کر تیاری، او گھروں ٹریا ہے کر خصمانہ۔ دو فرزند اپنے ساتھ رلا کے لئی جاندا۔ اپنے وچ کوفے دی او کٹ کے پدھ سفرانہ۔ جی ہاں جی۔ لوک کوفے دے حاضر آن ہوئے نے وانگ غلاماں۔ آکھن جی آیاں نوں، جی آیاں نوں۔ امیر مسلم اگے دتا نے رکھ نذرانہ۔ او بھج بھج کے مرید پئے ہوندے، اوتھے بیعت کیتی او 40,000 انساناں۔ واہ جی۔ اس امیر مسلم ہتھ بھرا حسین اللہ لکھیا اے، جس دل دا ہٹ گیا سواباں۔ قاصد خط لے کے گیا وچ مکے دے، او کوفے دیاں چھڈ کے لاماں، تے میری میری نہ کر او بھلیا۔ واہ بھائیا واہ۔ میری میری نہ کر او بھلیا۔ یار، ایتھوں جھوک نانی جانا ای۔ میں کوئی نہ رانی ہوئی واس دروانہ۔ میری میری نہ کر بلوچا میاں تھا جلیا۔ ہر ویلے پڑھدا رہاں شکرانہ۔ یاری اس دنیا دے اتوں لوک لویڑی جیا توں میں روک لے پاپا یا قربانہ۔ تیرا ویچ جنگل دا واسا واسیا۔ پاک نیالی اگا کوئی نہ رانی واس دروانہ۔ ہالی یاری آکھ نبی دا کلمہ۔ جاگ جنات نوں جاسے۔ خدا نوں گھٹ لگے آکھ مائی۔ خدا دی مدد کرسی او، آئے پیر حسن حسین دا نانا۔ پڑھ کے بسم اللہ۔ اللہ مالک نوں کریے یاد ہمیشہ۔ تے عالی جس دا پایا۔ عالی جس دا پایا، اسے پیر امام حسین کنبہ اہل بیت دا اپنے کول سد بلایا۔ آکھیا آپاں وچ کوفے دے جانا ہے، تے ساریاں نوں مڑ متی دے سمجھایا۔ عبداللہ بیٹا غازی عباس دا آکھے، یا حضرات، اسی کوفے مول نہ جائیے۔ اگے انہاں ساڈے نال کھوٹ کمایا۔ حضرت علی نے شہید کیتو نے امام حسن نوں، پیالہ زہر دا نے بھر پیوایا۔ پیر امام حسین آکھیا، اساں کوفے ضرور جانا ہے۔ اگے 150 خط کوفیاں دا جیہڑا کول ساڈے آیا۔ ہاں۔ پیر امام حسین او سارے خط کڈھ کے پڑھ سنائے۔ آکھیا اساں وعدہ یار دا توڑ نبھاونا ہے، نالے بار صبر دا چایا۔ واہ واہ۔ عبداللہ بیٹا غازی عباس دا آکھے، یا حضرات، وگ چلیے وچ امرا دے، جتھے ساڈا سارا ہویا ہے لوک رہایا۔ واہ واہ۔ ہن کوفے دی لیا نے کر تیاری، خیمے تمبواں شتراں تے بھار لدایا۔ کنبہ اہل بیت دا تیار ہو پیا، اوتھے اپنے او جلاں دے سفر دا ہے پتھ مکایا۔ ہن یزید خط پیر امام حسین نے پیا لکھدا ہے۔ آکھے، بھن لو بیعت ساڈی، چھڈ لیو جیہڑا تساں دنیا دے اُتے فیض ورتایا۔ واپسی خط پیر امام حسین یزید ال پیا لکھدا ہے۔ آکھے، توں تاں تخم زہر دا، او میں حسین ہویا، حضرت ابن عرین دا جایا۔ سانوں کوئی ڈر نہیں تیریاں فوجاں دی۔ تاہیں تساں جھنڈا اتھے وچ میدان کربلا دے آ کے لایا۔ میں بیٹا ہاں شاہ حضرت علی دا، سگیا قلعہ خیبر دا ڈھایا، جے سکھسیں نال تلوار دے۔ مرحب وی کپیا، زین وی کپی، گھوڑا وی کپیا، گھݨیاں کافراں توں اس دین منایا۔ واہ۔ اے گلاں پیر امام حسین اتے خط دے لکھ کے ہݨ کاسے دی ہتھ نہ پایا۔ میں بی بی شہر بانو دی گل کر سݨائینا۔ اور میں بی بی شہر بانو دی گل کر سݨائینا۔ جس پیر امام حسین دے پچھے اپنا سب کجھ لٹایا۔ جی ہاں جی۔ میاری میاری نہ کر سکیا کوئی، جیڑا آیا سو پرایا۔ میرا استاد ذوالفقار ممرائی۔ او جس مینوں ڈولیاں دا وار سکھایا۔ او راکھ نبی دا کلمہ، او نہ سنگاں نوں خطرہ کیہڑا بھائیا۔ او اس دنیا دے اتے، او کمایا۔ قدرت ݙٹھی اے پاک سبحان دی۔ ہݨ پیر امام حسین، میں گل کر سݨائینا۔ بی بی شہر بانو تے نالے پیر حسین امام دی۔ پیر امام حسین بی بی شہر بانو نوں آکھے، توں بیٹی شیر دی اے، شہزادی ہے ایران دی۔ بال بچہ لا کے وگ پیکے جا۔ اوتھے تھوڑی چنگی گھڑی جاسی جگ ارمان دی۔ ایس میدان کربلا دے وچ جنگ لگنا ہے۔ ہتھ ویکھ کے ڈر نہ جاؤ فوج کفران دی۔ پیر امام حسین فرمایا، ایس میدان کربلا دے وچ اساں شہید ہو جاونا ہے۔ او نالے باجی جتنی عزیز اسلام دی۔ بی بی شہر بانو آکھے، یا آقا حسین، یا آقا حسین، مینوں غیر نہ سمجھیں۔ او میں گلدی چال اے صبر شکران دی۔ تے پیکے مول نہ جاواں، مینوں پتہ ہے تیرے قدر تے شان دی۔ اجن تے میتھوں او نہ بھلدی، جیڑھی توں میرے اتے گھڑی چاڑھی آئی نیک احسان دی۔ میں حرم غریبنی تیری آں، مینوں کوئی لوڑ نہیں او پیکے جان دی۔ سب قسماں نے میرے مالک نوں، جیڑھی ساڈے اتے گھڑی آئی امتحان دی۔ اساں پلوں پھدے نے پاک رسول کریم دے، جیندی ہتھی آ ڈور ہوئی اے سب جہان دی۔ او گل سݨا بلوچا، اے اودوں کیویں چڑھ کے آئی آہی فوج کفران دی، جیڑھے پاک محمد دی سڑک دے اُتے لائے۔ او پچھو تونسے، او جنہاں کنی لئی اے پھد شیطان دی، تے انہاں سنگاں نوں خطرے کیڑھے جنہاں گھر پنج تن دے نوں منیا اے۔ واہ جی واہ، واہ بھائیا واہ۔ راکھ نبی دا کلمہ، نہ سنگاں نوں خطرے کیڑھے۔ او جیلا دہشت۔ جی ہاں جی۔ اے شور دیو، اے گرم بدن دی۔ پڑھ کے بسم اللہ، اللہ مالک نوں کریے یاد ہمیشہ۔ تے مینوں آسرا بے پرواہ دا۔ اودوں آئی اے فوج یزید پلیت دی، سر دے اُتے بالن چا کے ہر کے دوزخ دی بھا دا۔ عمرو پیر امام حسین نوں آکھے، من نہ بیعت ساڈی، جے تیرا ارادہ جاوے بن صلاح دا، جے توں بیعت لویں نا من یزید دی، ایتھوں تینوں ہنے حکم جاسی مل رہیا دا۔ واہ جی۔ پیر امام حسین فرمایا، سن او موذیا، توں تخم زہر دا ایں۔ او میں بیٹا حضرت علی شاہ آن دا۔ اچھا، بیعت یزید دی کائے نہیں مننی۔ مینوں کوئی ڈر نہیں ہویا موذی اس بے حیا دا۔ تسی لعنتی ہو مڈھ قدیم دے۔ اوئے میں دوہترا ہویا محمد مصطفیٰ دا۔ اس عمرو فوج نوں حکم دتا، پانی بند کر چھڈو فرات دریا دا۔ پیر امام حسین فرمایا، سن او موذیا، سانوں دنیا دے پانی دا ڈھورو نہ کائیے، اساں حکم منیا ہویا ہے پاک اللہ دا۔ اس پیر امام حسین ہن خط بھرا امیر مسلم ولے پیا لکھدا ہے۔ آکھے، سنی او سنی سوال بھرا دا۔ چھیتی چھیتی آویں او غازیا، جتھے بجدا پیا ہے پڑ جنگاں دا۔ امیر مسلم شہید ہوئے دی دس پیر امام حسین نوں پئی۔ اس غازی واسطے منہ کڈھیا الفاظ دعا دا۔ تے ہن میں حر دی گل کر سنائینا، جس تے فضل گیا یہو اللہ دا۔ او تے شامی افسر ہا، تے منہ بولے بول سبھا دا۔ آکھے، یا حضرات، پہلے قربانی میں دیساں وچ میدان کربلا دے۔ یا حضرت، بھل معاف کریا جیڑا کوئی میتھوں پا گیا ہے نقص خطا دا۔ میں تقریر پیر امام حسین دی سن کے دلوں پکا مسلمان ہویا تے سب کسمانہ ہویا نیک ارواح دا۔ ہویا سب کسمانہ نیک ارواح دا۔ میاری میاری نہ کر بھلیا۔ پایا کیڑا بھروسہ نہیں بنا۔ پایا کیڑا وسانا۔ حال عربی آکھ نبی دا کلمہ۔ پایا بیڑی مالک کدی لاؤنی ہوئی۔ جی ہاں جی۔ جی ہاں جی۔ پایا مگروں دھکا واس مدارا۔ تے اللہ مالک نوں کریے یاد ہمیشہ۔ مینوں آسرے نیں بے پرواہ دے۔ او تاں حر تاں شامی افسر ہا، کول پیر امام حسین دے کھڑا ہے آ تے۔ اودوں عمرو تیر چا ماریا، حر نوں آہدا، توں اپنی لاؤ کھجان بچا تے۔ حر طرف خیمیاں دی ڈٹھا تے زارو زار پیا روندا، اکھیں دے وچوں نیر وہا تے۔ آکھے، ظالما ظلم کمتئی، اپنا مڑ برا دتئی اسال وکھا تے۔ اے تاں اولاد پنج تن دے گھر دی اے۔ آ جا اینوں اگے نانا سائیں ٹردیا نہ اُتے گھر جاندے چا تے۔ چنگے پہنچ جاؤ ہٹ گھراں نوں، نہیں تے پتہ لگ جیسے، جس ویلے اتھے اپنا بچھیا ہے ساتھ لٹا تے۔ جی ہاں جی۔ حر تے شامی افسر ہا، کدی قومی پیر امام حسین دے لگا، ادھروں دوئی نوں چھڈیا دور وچ بھجا تے۔ آکھے یا حضرت ہن معاف کریا اے، اج میری اللہ من دتی آس پجا تے۔ میں تقریر پیر امام حسین دی سن کے دلوں پکا مسلمان ہویا۔ یا حضرت ہن معاف کریا اے، جیہڑے کو اگے میتھوں پئے گئے نقص خطا دے۔ پیر امام حسین فرمایا، سر دتیاں سر حاصل ہوندا، بھاویں کوئی ویکھ لوے سیس کٹا تے۔ سولی باجھ عشق نماز نہیں ہوندی، بھاویں کوئی لوے گل امجا تے۔ اگی حد عشق دی حضرت ابراہیم پڑھی، او جیندی اللہ چکھاں دتی آئی گلزار بنا تے۔ اگی حد عشق دی حضرت اسماعیل پڑھی، جس نوں ذبح کرن لگے آن او چھری دے ہیٹھ سما تے۔ جی، جی۔ اگے عشق نماز حضرت بلال وی پڑھی، جس نوں ظالماں بنھ کے اتے تتی ریت دے سٹیا، عاشق نبی دا منہ بیٹھا رہیا شکر بجا تے۔ اگے عشق نماز حضرت اویس قرنی والے وی پڑھی آئی ہے۔ او عاشق نال نبی دا سنیا شہید ہویا۔ جی ہے جی۔ او اپنے وطن چھڈ اذان کڈا تے۔ ہاں جی۔ میرا استاد ذوالفقار ممرائی۔ جی ہے جی۔ انہاں نوں آئے خطرے کیہڑا پر اللہ دی۔ کوئی ہے اتھے کوئی بندہ بیٹھا، کوئی ساتھ کڈا۔ اک نوں کریے یاد ہمیشہ، جیہڑا سچا جو رب جبار ہویا۔ ہور تاں شامی عرصے دا حاضر پیر امام حسین دی آن ہویا۔ آکھے دین نبی دا میں دین چ کیتا ہے۔ جنگ دی دے اجازت پیاریا، میں تیرے عشق دے وچ مستان ہویا۔ پیر امام حسین فرمایا، یا اللہ بیلی، اللہ بیلی، او کہ تیرا ساتھی حضرت علی شاہ مردان ہویا۔ ہور کسیاں کمراں داخل جا کے وچ میدان ہویا۔ اودوں آئی اے فوج یزید پلیت دی، کنہاں دی ہتھی تلواری، کنہاں دی ہتھی تیر کمان ہویا۔ ہور لوائے تے لائے سکھاں پارے حملے، موذی ڈھیر قتلام ہویا۔ دوئے حملے 70 موذی ماریا، عمروں ویکھ کے ڈھیر حیران ہویا۔ تریے حملے 31 موذی مارے، گھڑیاں دا ساہ حرام ہویا۔ 270 موذی مار کے بلوچاں دا اے لکھیا کتاب دے وچ بیان ہویا۔ ہن طاقت ڈھیر وکھائی اے، جوان دی جھلو کوڑ گھمسان ہویا۔ اوسے ہور ہتھ اٹھا کے اللہ پاک دے اگے دعا منگی، یا حضرت، مینوں چھیتی داخل کر وے شہیداں دے، تیرے ناں توں میں قربان ہویا۔ ایس بوہے دے اتوں اج مینوں خالی نہ موڑیں، توں سچا پاک رحمان ہویا۔ اوسے نسیم بیٹی عقیل دے سانگ ماری، جے اودوں جبرائیل وی حاضر لے کے اللہ دا او پیغام ہویا۔ اوسے نال حالت دے دعویٰ موذی تے کیتا اے، او موذی ٹوٹ کے بے ایمان ہویا۔ بول پیر امام حسین دی۔ لگا اوندا ساتھی او نبیاں دا شاہ سلطان ہویا۔ جی ہاں جی بھائی۔ او یارویں آکھ نبی دا کلمہ۔ او نیکاں نوں خطرہ کیوں نہ پر اللہ دیا۔ انہاں دا بیڑا پڑھ کے بسم اللہ، اللہ مالک نوں کریے یاد ہمیشہ۔ جیہڑا سوہنا ہے رب جبار میاں۔ بی بی پاک زینب خاتون آکھے، ساڈے تڑپدے بچے وچ خیمیاں دے پئے تڑپدے تے سانوں دے اجازت۔ اکے ویلے لاؤ کر منظور میاں۔ بی بی بشار بانو، بی بی زینب خاتون آکھے، یا میرے آقا حسین، یا آقا حسین، توں منظور کر کھاں ہکا وار میاں۔ آئی زمیں اسمان پیا ڈلدا ہے۔ تے ویکھ کے حال انہاں دا دل ڈاڈھا ہویا ساڈا آوازار میاں۔ میرے دو معصوم بچے جیہڑے جنگ تے کھڑے ہو تیار میاں۔ پیر امام حسین فرمایا، اگوں خونی خنجر پئے کھڑکے، چفیریوں دشمن کھڑے نے بے شمار میاں۔ بی بی پاک زینب خاتون آکھے، یا آقا حسین، میرا حصہ وی شہادت دے رل جاسی۔ او میرے عرشاں دے شاہ اکبر میاں۔ پیر امام حسین فرمایا، جنگ شروع ہو گیا وچ میدان کربلا دے۔ اساں چا لیا صبر دا بھار میاں۔ بی بی پاک زینب خاتون آکھے، یا میرا آقا حسین، میں دکھی بھین دا حصہ وی حضور رل جاسی وے شہادت دی، او میرے عرشاں دے شاہ اکبر میاں۔ سوالی ہتھ جوڑ کے بادشاہ توں خیر منگ لیندا نال پیار میاں۔ تے صدقہ بلا دا بن ہوندا ہے، سختی ٹل جاندی۔ اگے فرما گیا ساڈا نانا پاک مختیار میاں۔ انہاں دوواں بھنیویاں دا سوال ضرور سن لا۔ او میرے عرشاں دے شاہ اسوا، میرے ماں دے دلدار میاں۔ پیر امام حسین دوواں بھنیویاں نوں اجازت چا دتی۔ او دوہترے نبی دے پاک ختیار میاں۔ عون محمد شہزادے راضی پئے ہوندے، جیسے مامے دی لئی آنی سن مختیار میاں۔ انہاں نوں شوقاں جنگ دیاں، ڈڈوں کھڑے ہو تیار میاں۔ آکھن اساں دین اسلام دے پچھے جنگ کرنا ہے۔ ہتھیں کھلووے کھڑے نے پھڑ تلوار میاں۔ پیر امام حسین دوواں بھنیویاں دے بوسے پیا لیندا، ہنجو چلیاں کر کے زارو زار میاں۔ بی بی پاک زینب خاتون دوواں پتراں نوں نال سینے دے لا تے رخصت میدان کربلا دے پئی کردی، آہدی اسی اللہ دے تابعدار میاں۔ آکھے جاؤ بچہ، اللہ نوں سونپیو تے اگاں تہاڈی سوہنے نے ہونی ہتھ مہار میاں۔ او میاری میاری دا گھر بڈھیا۔ کریے یاد ہمیشہ۔ اور محمد ہاشمی قریشی خاندان دوویں۔